تلوار اور ایک ملکۃ العرب جناب خدیجۃ الکبریٰ دا مال۔ ابو طالب سرکار نے تلوار چلائی کلمہ بچامن واسطے، ملکۃ العرب نے پردے چ بہ کے پیسے دی وصولی دیاں رسیداں دتیاں کلمہ پڑھاون واسطے۔ لیکن مسلماناں انہاں دونوں ہستیاں دا ذکر نہیں کیتا اج تک، نہ جناب ابو طالب دا ذکر، نہ جناب سیدہ دی پاک اماں ملکۃ العرب جناب خدیجۃ الکبریٰ دا ذکر۔ اس کی وجہ کیا ہے؟ کھوے والد غیور عزادارو مسلمانہ دے ذہن دے مطابق انہاں دے دو قصور ہیں۔ ابو طالب دا قصور یہ ہے کہ او علی دا باپ ہے، اور خدیجۃ الکبریٰ دا قصور یہ ہے کہ او جناب سیدہ دی ماں ہے۔ اس وجہ تو انہاں دو ہستیاں دا ذکر وہ بالکل نہیں۔ ربیع الاول ہر جات نعت لگی ہوندی ہے، ساڈا کسی چیز تو کوئی انکار نہیں، کیونکہ پہلے لا الہ الا اللہ، پھر محمد رسول اللہ، پھر علی ولی اللہ۔ لیکن مسلمان نعت وچ لفظ استعمال کریں ہے کملی والا، مالک پیادہ ہے اے میرا حبیب، اے میرا مزمل، اے میرا طٰہٰ، اے میرا مدثر، اے میرا کالی کملی والا، اے میرا چادر والا۔ لیکن نعت چ اوویں تسی تذکرہ سنو تے ذکر صرف آئے گا کملی دا، چادر دا ذکر نہیں۔ ہن او بندہ ضرور بولے جڑے بندے دی توجہ میرے پاسے ہوئے، وجہ کیا ہے؟ کملی دا ذکر ہے، چادر دا ذکر کیوں نہیں؟ ماتمی عزادارو سر چاونا، ان دی وجہ صرف اتنی ہے، کملی چ آیا ایک رسول، چادر چ آئے پانچ۔ نعرہ حیدری یا علی مشکل کشا ہے، کملی چایا ہک رسول، چادر تلے آئے پانچ۔ ایک دن جناب ابو طالب دی نگاہ پئی نبیاں دے سردار دے چہرے تے، نبیاں دے سردار نے سر چایا، چاچے دے پاسے ڈٹھا، چاچا خیریت تو ہے؟ اس ویلے ابو طالب دیکھ کے فرمیندے نے، بیٹا موت دا پتہ کوئی نہیں، زندگی دی تار کسے ٹائم پہ ٹوٹ جائے، لیکن دل دی حسرت آئی اپنے ہاتھ نال بیٹا میں تیری شادی کراں، لیکن شادی کرن واسطے مکان دی بھی ضرورت اور پیسے دی بھی ضرورت، مالی سہولیات اتنیاں ہیں کوئی نہ جو میں مکان بھی بناواں اور میرا بیٹا تیری شادی بھی کراں۔ تے میرا بیٹا اگر تیرے مزاج تے ناگوار نہ گزرے، مکہ دی ایک امیر ترین مستور ہے جس دا نام ہے خدیجۃ الکبریٰ، اس دا مال تجارت بیچن واسطے لوگ شام ویندن، تے میرا بیٹا اگر تسی ایک کم کر لو تے پھر میں ان دے دروازے تے جاواں۔ نبیاں دے سردار ان سر چایا، چاچے دے پاسے ویکھ کے پیا دن، چاچا تسی یاد دیو تے میں ایک کم کریندا، چاچا وگرنہ تیری قسم ایک کم میں کدی کیتا نہیں، چاچا تسی یاد دیو تے میں ایک کم کر لیں۔ جناب ابو طالب ٹرے ملکۃ العرب دے دروازے تے آئے، جی میں جناب ابو طالب ملکۃ العرب دے دروازے تے آئے، آ کے دستک دیتی، کنڈا کھڑکایا، کنیز باہر آئی، اس کہا جی کون؟ ابو طالب فرمیندن میں طالب دا باپ۔ جی کون؟ میں جعفر دا باپ۔ کون؟ میں علی دا بابا۔ کنیز ویکھ کے آدھی سمجھ نہیں پئی آندی، اگر ملکۃ العرب میرے کو پوچھے کہ باہر دروازے تے کون ہے تے میں اس کو کیا جواب دیونا ہے؟ سر جاونا ہے کھیوے والد غیور عزادارو، جدو آکھنا ملکۃ العرب میرے کو پوچھے تے میں اس کو کیا جواب دیونا ہے؟ ابو طالب ویکھ کے فرمیندن اگر تیرے کو ملکۃ العرب پوچھے کہ دروازے تے کون ہے، پھر ذرا بھی جھجکے نہیں، ملکۃ العرب نو جا کے آکھیں تیرے دروازے تے او ہستی اج آئی کھڑی ہے جدی چابی دے بغیر اللہ دا گھر نہیں کھلدا، تیرے دروازے تے او ہستی آئی کھڑی ہے جدی چابی دے بغیر اللہ دا گھر نہیں کھلدا۔ کنیز جلدی نال اندر آئی، ملکۃ العرب پوچھیا کون؟ بی بی جلدی دروازے تے جاؤ۔
بی بی فرمایا کنیز من دس سے صحیح دروازے تے کون آیا کھڑا ہے؟ جواب سنا ہے کنیز دا۔ کنیز ویکھ کے پیا دی بی بی جلدی دروازے تے جا، ہاشمیاں دی پگ تیرے بوہے تے آئی کھڑی ہے، ہاشمیاں دی پگ تیرے دروازے تے آئی کھڑی۔ جناب ملکۃ العرب دروازے دے اندروں باہر جناب ابو طالب جی میں سنا ہے تہاڈا سامان ویچن واسطے لوگ ویندن تے میرا ایک بھتریجا ہے جس دا نام ہے محمد، تے میرا دل چاہتا ہے کہ وہ بھی تہاڈا سامان لے جائے اور تجارت کرے۔ بی بی ویکھ کے فرمایا اچھا ہے دسو کدی تہاڈے بھتریجے کوئی شے خریدی ہووے؟ ابو طالب فرمیندے نہیں۔ کدی تہاڈے بھتریجے کوئی شے ویچی ہووے، فروخت کیتی ہووے؟ ابو طالب فرمایا نہیں۔ بی بی ویکھ کے فرمایا ابو طالب پھر پیسہ تے کوڑا کسے نو نہیں ہوندا، البتہ تہاڈا عرب وچ ایک وکھرا مقام ہے، میں انکار نہیں کرتی۔ صبح میرا نوکر ہے جس کا نام ہے میسرا، وہ چھت تے خیمہ لے سی، میں چھت تے بہ کے دیکھتا میسرا اونٹ لے کے آ جائے تہاڈا بھتریجا اونٹ بٹھا کے اتے پلان رکھ کے سامان لد لوے، مینوں کوئی اعتراض نہیں۔ ابو طالب فرمیندے ٹھیک۔ جناب ابو طالب ٹردے ٹردے واپس اپنے گھر آئے۔ جی میں جناب ابو طالب اپنے گھر آئے نا تے نبیان دے سردار بیٹھ کے فرمیندے چاچا خیر تا ہے پریشان ہو، تو آٹی گل نہیں نے سنی؟ ابو طالب فرمیندے سنی نے۔ ہاں کیتی نے؟ فرمایا نہیں۔ نہ کیتی نے؟ نہیں۔ تے چاچا پھر پریشان کیوں ہوں؟ ابو طالب بیٹھ کے فرمیندے نا او پیا دیئے جو میں امتحان لے ساں تو میں اس کم دی ہاں کر آیا میرا بیٹا جیڑا تے پوری زندگی کیتا نہیں، میں اس کم دی ہاں کر آیا جیڑا تے پوری زندگی کیتا نہیں۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھن والے بندے تے واجب ہے اپنے سردار دی فضیلت دی اگر بات سمجھ آوے تائید دا حق ادا کرائے۔ جدو آکھے نا میں ہاں اس کم دی کر آیا میرا بیٹا جیڑا اج تک تساں کیتا نہیں، اس ویلے محمد مصطفیٰ کھڑے ہو گئے، ان چاچے دے پاس ویکھ کے چاچا پریشان نہ ہو، صبح ڈی ابھرے ملکۃ العرب چھاتے آ کے باہوے میسرا اونٹ لے کے آوے، چاچا تہاڈا بھتیجا محمد اس انداز نال اونٹ تے بوریاں لتے، اگر قیامت تک زمانہ ذکر نہ کرے میں نبی بن کے آیا ہی نہیں۔ نعرہ حیدری، اگر قیامت تک زمانہ ذکر نہ کرے میں نبی بن کے آیا ہی نہیں۔ اگلا دن ہو گیا، ملکۃ العرب دا خیمہ چھت تے 90,000 اونٹ جو میسرا او اونٹ لے کے آیا جس سے نہ کدی کسے بندے پلان رکھیا نہ کدی کسے سامان رکھیا۔ بزرگو اس جملے تے دعا دا طلبگار ہاں تواڈے کولوں اس اونٹ دی کیفیت کیا ہے؟ اگر ویکھے لوگاں دا رش تے ایک جگہ تے کھڑدا نہیں، بوریاں دے انبار دیکھے ڈھیر دیکھے تا روندا ہے، ایک جگہ تے کھڑدا نہیں۔ ایک بندے جلدی نال جناب ابو طالب نو آ کے آکھیا جی تہاڈی میسرا نال کوئی دشمنی آئی؟ سرکار فرمیندے نہیں۔ تے سرکار پھر اس نو سمجھاونا 90,000 چو او اونٹ لئی آندا ہے جس سے نہ کدی کسے پلان رکھیا نہ کدی کسے سامان رکھیا۔ ابو طالب فرمیندے خیر خیر ہو سی۔ ابو طالب ٹردے ٹردے بھتیجے دے کول آئے، جی میں بھتیجے دے کول آئے نا تے بھتیجے دے قریب آ کے پایا دن میں نے لوگاں دسیا ہے اونٹ ہو لئی آندا ہے جس سے نہ کدی کسے پلان رکھیا ہے نہ کدی کسے سامان رکھیا ہے۔ اے اونٹ دی کیفیت ہے لوگاں نو دیکھے ہک جا تے کھڑدا نہیں، بوریاں دیکھے تا روندا ہے چیخدا ہے۔ اے تے عجیب تماشا بن ویسی ان چاچے دے سامنے محمد مصطفیٰ پایا دن چاچا ڈہدا کھڑا ذرا اے اونٹ میرے تک تا آوے۔ جیڑا اونٹ ہک جا تے کھڑدا نہیں اے ذرا میرے تک تا آوے۔ محمد مصطفیٰ سرکار ڈہ دے کھڑے میسرا اونٹ لئی آندا ہے۔ اونٹ قریب لے آ کے اونٹ دی جڑی مہار رہی او ہے محمد مصطفیٰ دے ہاتھ تے۔ اونٹ کیڑا ہی لوگاں نو ویکھے تا ہک جا تے کھڑدا نہیں، بوریاں دے انبار دیکھے تا روندا ہے۔ سارا مکہ اکٹھا ہے، مخالف علیحدہ کھڑے تھین، دوست علیحدہ کھڑے تھین، جیڑے اس خاندان نو برداشت نہیں کر سکدے
او وکھرے کھڑن صرف اے دیکھن واسطے جو محمد اج بوریاں لددا کیویں ہے او ماتمی عزادارو اٹھ دی مہار محمد مصطفیٰ دے ہاتھ دے ترے دفعہ میں جملہ آکھنے جس بندے نو سمجھ آوے تائی دا حق ادا چا کر رہے ہو اٹھ دی مہار محمد مصطفیٰ دے ہاتھ دے آئی اٹھ دی مہار محمد مصطفیٰ دے ہاتھ دے آئی اٹھ دا متھا نبی دے قدمہ دے آیا ہے اونٹ دا متھا نبی دے قدمہ تے آیا ہے اللہ دے نبی نے رحمت کل نے اس اونٹ نو زبان عطا کی تھی نبی ان اونٹ دی کوہان تے ہاتھ پھیر کے پایا دن بڑیاں شکایتاں نہ لوگاں تیریاں کیتیاں اونٹ اپنی زبان چاہ دے جی آ نبی فرمیندے نے نہ لوگا آکھے لوگاں نو ویکھے تا شور مچیندے بوریاں دے انبار دیکھے تا روندے اونٹ اپنی زبان چاہ دے جی آ اللہ دے نبی ویکھ کے فرمیندے انج کیوں کریندا ہاں میں انج کیوں کریندا ہاں میں اونٹ اپنی زبان اچ پیادا ہے اللہ دا نبی جڑے لے میں دیتا ہے نہ بوریاں دے انبار میرے ذہن چاہتا ہے اگر اے ساریاں بوریاں آ ونجن میرے تے میں تمر ویسا اللہ دے نبی ویکھ کے فرمیندن گال یاد رکھیں اگر میں محمد تیری زندگی دا زامن پہ جاں اور میں محمد تے نو آکھاں جو تے نو کچھ ہی نہ ہو سے تو واتی شور مچے سے بھاویں حیوان ہے نبی دے قدمات متھا مار کیا دے اللہ دا نبی تو سا کول کھڑے ہوو اور پھر اے بھی آکھو کہ میں تیری زندگی دا زامنہ یا نبی اللہ اگر پھر بھی میں موت تو ڈر کے شور پاواں وقت میں جیا نمک حرام کوئی نہیں تساں زندگی دے زامن بنو میں پھر بھی شور مچاواں پھر میں جیا نمک حرام کوئی نہیں اللہ دے نبی بوریاں لدن واسطے نہ سب تو پہلے اتے پلان رکھیا انج کر کے نہ آستینہ الٹنیاں شروع کیتیاں اللہ دے نبی نے جی میں آستینہ الٹنیاں شروع کیتیاں خالق دی آواز آئی جبرائیل جی رب جلیل جبرائیل دیکھ ہاتھ سوہنے نہیں جس بندے نو سمجھ آوے نیاز حسین تک زبان ضرور ہلاوے جبرائیل بیک ہاتھ سونے نہیں پالنے والے سونے جبرائیل یاد رکھیں میری ذات ہر شے برداشت کر سکتی ہے اپنے حبیب کو اوکھا ہوتا وے کہ میری ذات برداشت نہیں کر سکتی میں اللہ پہ آتا جلدی کر ہاتھ مصطفیٰ ہلاوے بوریاں تو لات میں اللہ پہ آتا ہاتھ مصطفیٰ ہلاوے بوریاں تو لگ سامان لدی گیا قافلہ چلا گیا تجارت واسطے کچھ دیر دے بعد کچھ مدت دے بعد قافلہ آیا واپس اے ہونا لتے دور نہیں کہ بندہ دیہاڑی ملک پھر کے تے شام نو واپس آ جائے اونٹاں دے سفر ہیں ہولے ہولے لوگ ویندے ہیں جدو قافلہ آیا واپس قافلہ پہنچا مکہ دے باہر میسرہ جلدی نال شہر چاہے ملکۃ العرب دے دروازے تے آکے تک کلباب کر کے میسرہ پیادا ہے بی بی اسی آ گئے ہیں جملہ دیکھے ہے بی بی اسی آ گئے ہیں بی بی سر چاہ کے فرمیندے نو او نہیں آیا جی کون محمد مصطفیٰ جی آئین کتھائن شاہر دے باہر میسرہ بات انج کر جلدی کر چھت تے میرا خیمہ لبا آج میں ملکۃ العرب چھت تے بے کے دیکھنا چاندی ہاں جو محمد مصطفیٰ ٹردے کیویں ہیں آج میں ملکۃ العرب دیکھنا چاندی ہوں جو محمد مصطفیٰ ٹردے کیویں ہیں چھت تے خیمہ لگ گیا میسرہ قریب بہ گیا بی بی بہ گئے کرسی تے جڑی مخصوص ایک نشست بنی ہے بی بی واسطے مسند بنی ہے بی بی اس تے بہ گئے بی بی فرمایا میسرہ آؤ سامنے غور نال دیکھنا درمیان سوہنی ٹور والا وہ محمد نہیں ہاں بی بی وہ محمد ہے میسرہ ذرا غور نال دیکھ ایک مرد مجاہد سجے ایک کھبے تلوار علم کی دیاں دن جی بی بی دی آواز آدھی میسرہ ویکھتا سے کانڈا لے پاسیوں ایک بندہ پکھا آندہ جھلین دے ہاں بی بی ایو این میسرہ ذرا سارتے ویکھ چھوٹا جیا بدل دا ٹکڑا محمد مصطفیٰ تے چھا بڑائی آندہ ہے اس ویلے میسرہ ویکھ کیا دے بی بی ناراض نہ ہوئے تساں تا ایو کچھ نہیں ٹھائے میں مکہ تو لائے کے شام تک اور شام تو لائے کے واپس مکہ تک جتھوں محمد گزر دے رہن میں پہاڑاں نوی جھکدا ڈٹھائے میں درختاں نوی جھکدا ڈٹھائے میں پہاڑاں نوی جھکدا ڈٹھا میں درختاں نوی جھکدا ڈٹھا ہے قافلہ آ گیا واپس پردہ لگ گیا پردے دے اندر ملکۃ العرب باہروں بہ گئے نبیان دے سردار پیسے کٹے جی بی بی
یہ تہاڈی اصل رقم تے اے تہاڈا نفع نفع جدو ویکھیا نا تے بی بی فرمایا اتنا زیادہ نفع، اتنا نفع اج تک نہیں آیا. جدو آکھیں نا اتنا نفع اج تک نہیں آیا. عبداللہ دے پوتر انجے ہولے ہولے آواز پیا دے میں بھی اج تک کسے دا سامان ویچن نہیں گیا، میں بھی اج تک کسے دا سامان ویچن نہیں گیا. تے بی بی جو تہاڈا حق ہے تسی رکھو، جو میرا حق ہے او مینوں دیو. وہ جتنا حق بنتا ہی نبیان دے سردار وہ لے کے تے آگے چاچے دے کرے. چاچا آدھے آئے تیری شادی کرے سا، مکان بنے سا، اے بسم اللہ جو کچھ میرے کو حاضر ہے. اچھا بیٹا مکان تا پہنتے ہیں لیکن شادی واسطے رشتہ ضروری. تو میرا بیٹا اگر تو ہٹا دل ہوئے مکہ دی امیر ترین جس عورت دا سامان ویچن واسطے تسی گئے ہو اس دے رشتے واسطے انہوں دے گھر ونجا، چاچا تو ہاٹی مرضی. ابو طالب پھر دوسری دفعہ ٹردے ٹردے ملکۃ العرب دے دروازے تے آئے، آ کے دستک دیتی. چاچا نوفل باہر آیا. جی کون؟ میں ابو طالب. کیویں آئے ہو؟ رشتے واسطے آیا. کس دے رشتے واسطے؟ ملکۃ العرب دے رشتے واسطے. کس دی خاطر؟ محمد مصطفیٰ دی خاطر. کس دی خاطر؟ محمد مصطفیٰ دی خاطر. نوفل آدھا جی میں ہونے پوچھ کے ڈسیندا. نوفل جلدی نال اندر آیا. اس جگہ تے ہیں جتھے ملکۃ العرب بیٹھے ہیں. انج نوفل قریب آ کے آدھا ہے دروازے تے ابو طالب آئے کھڑے اور رشتہ پہ پوچھ دیں کس دا؟ تو ہاڈا. کس دی خاطر؟ محمد مصطفیٰ دی خاطر. بی بی جلدی نال کھڑے ہو گئے. چاچا نوفل دے پاسے وے کیا کیا چاچا تساں انکار تے نہیں کیتا؟ چاچا ہاں کرو. نوفل دروازے تے آئے. جی مبارک مبارک. رشتہ طے ہو گیا. ہن ابو طالب ٹردے ٹردے گھر آئے. اپنے بھتیجے دے پاسے وے کے سرکار فرمایا میرا بیٹا برات ہے تو ہاڈی. سر چاوے برات ہومنی ہے تو ہاڈی. بلاونا کہہ کوں ہے. اس ویلے نبیان دے سردار فرمیندے چاچا گل انج ہو سی جیڑے تو ہاڈے او مکہ دے جیڑے میرے ہیں او عرش دے. بیٹا کھانا کیسا ہووے؟ محمد مصطفیٰ دی آواز پہ یادی ہے چاچا جڑے مکہ دے ہومن او کھاون اتھاؤں دا کھانا، جڑے اتھوں دے آمن او کھاون جنت دا کھانا. برات ٹرن لگی محمد مصطفیٰ سرکار دی. جی میں برات ٹرن لگی خالق دی آواز آئی اسرائیل. جی رب جلیل میں اللہ حکم پہ دینا اج زمین تے کوئی بندہ مرے نہیں. جنہ توجہ کی تھی اگلا لفظ بھی ہونا واسطے اج زمین تے کوئی بندہ مرے نہیں. اج کوئی بندہ پریشان نہ ہوئے. میرے حبیب دی بارات جا رہی ہے. میرے حبیب دی بارات جا رہی ہے. جبرائیل فرشتے نو حکم دے ہلکی ہلکی بارش ہوئے تاکہ دھوڑ نہ اٹھے. میرے حبیب دی بارات جا رہی ہے. بارات پہنچی ملکۃ العرب دے دروازے تے. نکاح جناب ابو طالب سرکار پڑھے. بارات آ گئی واپس. جی میں بارات واپس آئی نا تے ملکۃ العرب نے ایک فہرست کاٹ کے ایک پیپر کاٹ کے نا نبیان دے سردار دے سامنے رکھا. نبیان دے سردار فہرست پڑھنی شروع کی تھی. پھر ملکۃ العرب دے پاسے ویکھ کے فرمایا میں ساری فہرست پڑھی ہے اینا اچ کسے ہاشمی دا نام تے نہیں ہے. میں ساری فہرست پڑھی ہے سر چاوے میں ساری فہرست پڑھی ہے اس فہرست وچ کسے بھی ہاشمی دا نام نہیں ہے. ملکۃ العرب دی آواز آدی یا رسول اللہ اے او لوگ ہیں جیڑے میرے مقروض ہیں اور ہاشمی کدی کسے دے مقروض نہیں ہوئے. ہاشمی کدی کسے دے مقروض نہیں ہوئے. یا رسول اللہ اے جنہ کول میں قرضہ لینا ہے انہاں نو بلاؤ کلمہ پڑھ دے جان قرضہ معاف. کلمہ پڑھ دے جان کلمہ پڑھ دے جان قرضہ میں معاف کریں دی جاندیاں. کلمہ پڑھ دے جان قرضہ میں معاف کریں دیاں. وقت گزرتا رہا. ساری دولت اسلام تے خرچ ہو گئی. گھر چھپا کے درختان دے پتے کھا کے بی بی گزارا کر رہی ہے. ان دیوار دے ٹیک لگ کے بیٹھیں
ملیکۃ العرب دے لتھے ہوئے کپڑے پا کے مکہ دیا عورتاں خدیجۃ الکبریٰ دے اگو گزر ویندیاں ملیکۃ العرب مطمئن نے ملیکۃ العرب دیاں لتھیاں ہویاں جتیاں پا کے مکہ دیا عورتاں بی بی دے اگو گزر ونجن بی بی مطمئن نے ایک بی بی ایک دن ٹردی قریب آئی تے قریب آ کے پیا دی ملیکۃ العرب ایڈے امیر پیو دی دھیاں میں کیا کھٹائی یتیم نال شادی کر کے جندے گھر ایک ٹائم دا ہے دوسرے ٹائم دا ہے کوئی نہ تینوں نہیں پتا تو اس دی دھی ہے جندہ تر رہا ہے ہمارا آسمان نال ونج لگدا ہاں بی بی کھڑے ہو گئی بی بی فرمایا تینوں گل کریں دے حیا نہیں آندا کوئی شک نہیں میں او دی دھیاں جندہ تر رہا ہے ہمارا آسمان نال ونج لگدا ہاں نکاح او دے چاہی بیٹھیاں جندی جتی عرش تے ویندی ہے نکاح اون دے چاہی بیٹھیاں جندی جتی عرش تے ویندی ہے پھاکیاں چ وقت گزردا رہا ایک دن ایک مکہ دی ہور عورت آئی اور آ کے ملیکۃ العرب نو آکھیا بی بی کیا حاصل کیتا یتیم نال شادی کر کے کیا حاصل کیتا وے غریب نال شادی کر کے تو تا ایک امیر ترین پیو دی بیٹی ہاں میں تے ہن درختاں دے پتے کھا کے گزارا کر رہی ہے بی بی دے چہرے تے جلال آیا بی بی ویکھ کے فرمیندے تینوں گل کریں دے حیا نہیں آندا اس گھر وچ آ کے عالم غربت وچ درختاں دے پتے کھا کے گزارا کرنا اور بات ہے اور بعد وچ سیدہ فاطمہ جیسی مستور دی ماں بننا اور بات اللہم صلی علی محمد وآل محمد مخصوص یا ٹائم مخصوص یا دن اس واسطے بہت قریب تو میں فقط ایک غربت دا لفظ آکھن لگا ماتمی عزادارو او اوکھا ٹر کے میدان دو گیا ہے جندے آسرے تے علی دیاں دھیاں وطن چھوڑے جتنے حاضر بیٹھے کوشش کرائے ہائے کر سکتے ہو ہائے کر لگے اوکھی اجازت ملی علماء والے عباس نے اور بادشاہ حسین تو اجازت منگن واسطے تاریخ فیصلہ نہیں کر سکی سب تو زیادہ دفعہ امیر قاسم آئے یا علماء والا عباس آئے عباس جدوں اجازت واسطے منجنا نہ تے حسین فرمیندے ہیں عباس تو میری فوج دا جرنیل ہے تے عباس جنہ فوجاں دے جرنیل لہ ونجن انہاں فوجاں دے حوصلے مکوین اوکھا تھی کہ اجازت ملی شبیر سرکار کو جناب عباس اجازت ملن دے بعد سدھے آئین اپنے خیمے چ علماء والے عباس نے جنگی سامان سے بتن کرنا شروع کیتا کھود زیرہ تیر تلوار نیزے یہ سارا سامان سے بتن فرما کے نا پھر عباس لٹھائے اپنے ہتھاں دو تے عباس اپنے آپ نہ کوئی گل کیتی ہے ہائے وہ بندہ کرے جیڑا بندہ جس دے گھر دے حضرت غازی عباس علم پہرےدار بن کے لہرا رہی ہے عباس اپنے ہتھاں دی طاقت تو ڈٹھائے نا تے اپنے آپ نال بول کے پیا دینا ہن میں انہاں تو پوچھساں جنہاں اکبر نو برچھی ماری ہے ماں حسین دی تواڈے تے راضی ہوئے ہن میں انہاں کول پوچھساں جنہاں قاسم دی لاش تے گھوڑے دوڑا ماتمی عزادارو انہیں جنگی سامان جسم تے عباس ٹردے ٹردے حسین سرکار دے سامنے آئے کون پیا ٹریندا ہے معصومہ آدھی بابا میں پہ ٹریندی ہوں سید آدھے نے ڈسا میری دھی تینوں بھرا پیارا ہے یا کوئی نہ آواز دے بابا تیری قسم ہے مینوں بھرا بہت پیارا ہے شبیر دوجی گل کر کے فرمیندے نے ڈسا تیرے بھرا دی عمر کتنی ہے آواز دے بابا 6 مہینے نکی اولاد والے ہو جدو 6 مہینہ دا نام آئے نا شبیر روندے روندے زمین تے بہ گئے نا اج دھی نو گل نہ لا کے شبیر رو رو کے پیا دن میرا ویر ہے 32 سالاں دا تیرا ویر فقط 6 ماہ دا ہاں مینوں اکبر قاسم بھول ویندن جدو ڈہداں رو بھرا دا دھی تو ویکھ کے شبیر رو رو کے پیا دن لہ ویسنی چادراں پھپھیاں دیاں اور رنگ بدل ویسی سہرا دا ذرا سوچ کے ٹورے میری دھی وہ پیاری ایو وقت بھی آن دی ماں دا میرے امام اشارہ کیتا ہے عباس ویندا ہے ہاں مولا ویندا شبیر فرمیندے ٹھیک ہے غازی جا لڑ ایکو لفظ سے ایک وین میں فقط کرنا ہے غازی جا لڑ
عباس جب تک دل ہے لڑ جتنا دل ہے لڑ عباس زمانے نو ڈسا جو میں بھی علی دا پتر ہاں عباس جتنا دل ہے نا جتنا لڑدا ہے لڑ لیکن ایو سوچ کے لڑیں جتنا تو لڑ سے بدلے میریاں بہن آڈے سے اور جنہ ہے کیتی ہے بدلے دے مندہ نام آئے نا جو جنگی سامان لہا کے زمین تے سٹائے ان شبیر دے قدمہ تے ہاتھ رکھ کے غازی رو رو کے پیا دن مولا کٹی نہ منجنو ہاتھ جنہ دے بدلے علی دیاں دیاں دے میں مولا کٹی نہ منجنو ہاتھ جنہ دے بدلے علی دیاں دیاں دے میں ماتمی عزداروں گل یاد رکھے اجازت صرف پانی لے آمن دی ہے اگر جنگ دی اجازت ہوئے آتے 9 لاکھ تے المال عباس دا ایک حملہ کافی ہے ایک حملہ 9 لاکھ دی فوج تے کافی ہے ماتمی عزدارو المال عباس گھوڑے تے سوار ہوئے گھوڑے تے علمہ والے عباس کی میں سوار ہوئے نا تے حسین سرکار یہ دو ہاتھ رکھیں کمر تے تے یہ نجب دے پاسے منہ کر کے پیا دین بابا علی ہن مینوں عباس چھوڑی ویندا ہے بابا انج لگدا ہے ہن زینب دا پردہ نہیں بچدا بابا انج لگدا ہے میریاں دھیاں دے دور لہ ویسے بادشاہ حسین ٹردے پھر دھی دے قریب آئے دھی تو ویکھ کے فرمیندے میری دھی میں ود پہ آدا سوچ کے ٹورے متے تیرا ہی نہ بچے میرا ہی نہ بننے بابا میری مجبوری علی اکبر نو اوکھا سوار کرایا نے گھوڑے تے امیر قاسم نو چاہ کے المال عباس سوار کرایا ہا سوار کرو جدو المال عباس گھوڑے دے قریب آیا ہے نا سوار ہومن واسطے شبیر انج کنڈ کر کے ہاتھ دا اشارہ کر کے آیا لگا وانج امان میری حوالے اللہ دے ہماتمی عزدارو المال عباس جی میں گھوڑے تے سوار ہوئے نا گھوڑا دوڑیں دے آن دے آج بھی کربلا مولا و مقام موجود ہے جتھو المال عباس گھوڑا دریائے چلایا ہے ماتمی عزدارو جی میں گھوڑا دریائے چلایا ہے نا علمہ والے عباس نے مشک خوش گئی مشک تر کر کے پانی بھرا وقت مشک بند کر کے نا مشک دا تسمہ پاتا نے موڑے تھے عباس سرکار گھوڑا دریائے جو باہر کٹائے تھے ادھوں ایک کمینے اعلان کر کے آدن گل یاد رکھا ہے اگر پانی خیمے پہنچ گیا ساڑی جنگ مک ویسے عباس سرکار گھوڑا دوڑاونا شروع کیتا انہا بے غیرتا نے اعلان کیتا ہے کہ یاد رکھے اے ہاشمی جوان ہے اگر سامنے مقابلہ کریے وہاں میں ہک نیزہ ہی دے کول تُسی اس نزین تو نہیں لہا سکتے اور جتنے بھی شہید ان کربلا دے علمال عباس دے شاگرد ان سارے ان سارے انہوں بے غیرتا نے دھوکے نال مارے ہیں کوئی کمی نالی اکبر دے سامنے آکے آدھا اکبر تو جنگ پیا کریں دیں خیمہ نو آگ لگ گئی کوئی بے غیرت عباس دے سامنے آکے یہ جی گل پیا کریں دیں اے جی میں گل کریں دیں نا ہاشمی جوان موڑ کے دے دن کان ڈالے پاسیوں وار ہوندہ سامنے آکے لڑن دی کسے چھے ہمت طاقت نہیں ماتمی عزدارو عباس سرکار گھوڑا دوڑائی اندن ایڈو خیمہ دے وچ اگی اگی آلیہ سین نال پردہ دار بیبیاں ماتمی عزدارو جائے پاسے اللہ ویندے علی دی دی نگاہ نالے جائے پاسے اللہ ویندے علی دی نگاہ نالے ایک بے غیرت نے وار کیتا ہے علمال عباس دا بازو کلم ہوئے ہے ہو جیڑے علمال دے نوکر بیٹھے ہو جدو بازو کلم ہوئے ہے علم جھکا ہے علم نے جھکا میری سائن دے سر تو چادر ڈال گئیے او ماتمی عزادارو فضا چادر چاہ کے سر تے ڈتی ہے بی بی آدھی ناڈے ہوڑ لہ گئی ہے آواز آدھے غازی نلپا میرا برکا لہ گئے آواز دے غازی نہیں لتھا ہو میرا برکا لے گئے کھیوے والد شریف واسیو ممبر دی قسم دو معصوم حسین ٹردے بابے دے قریب آئیں عقل مار کے پیا دی بابا
میرا چاچا کیویں ودا لڑ گئے شبیر دی دے پاس وے کیا دن میری دی جڑے ٹائم دا اکبر لکھا ہے میری دید مک گئی ہے میں کو ممبر دی قسم شبیر سرکار دین چاہ کیا دن میری دی میں ڈسا جو میرا بھرا کیویں ودا لڑدا ہے اللہ گواہ شبیر دی میں دین چاہیا ہے کچھ دیر تڑے دی رہی ہے کچھ دیر دے بعد رو کے بھیا دی بابا میرے چاچے دا بھی آبازو کلم ہے انہیں تھی حال بجن دیئے یک دم معصومہ سیڑ دے ادا کھات رکھے ہکر مار کے رو رو کے بھیا دی ہائے غریبی میرا امام دے غربت دیوان کیوں کرے دیا دیئے بابا میرے چاچے نو گرد لگ گئے میرا چاچا کھوت لاندا ہے میرا امام دے معصوم جلدی کر ہن چاچے نو بلا اس انداز میں چادر لہا کے چار تہائی کی دیئے فرات منہ کر کے رو رو کے بھیا دی والا چاچا ہائے وہ والا چاچا میرا دل ڈاڈا مجبور ہے میں دے دی ودیاں ہوئے چخیمے دے ودی جھڑ دیئے ہر مستور اللہ گواہ جدو عباس لاہن دا پتہ شبیر نو لگا ہے میرا امام میدان میں ترے جویں شبیر میدان میں ترے شبیر دی حالت کیڑی ہے اللہ گواہ اکبر تا ٹر گیا حسین دو ہاتھ کمر تے رکھے ہوئے عباس ہوئے کہ شبیر رو رو کے پیادن میں تھے دور نہ وجہ ہونے میں ٹر سکتا جھوک کمر غریب دی گئی ہے میں جی